میرے سجنو، بیلیو، مترو، صادق بھٹی چینل دی طرفوں صادق بھٹی تے اوہدی ٹیم دا سلام قبول کرنا۔ اج اسیں اپنے متراں واسطے اک نواں کلام لے کے آ رہے آں اور ایہنوں پیش کر رہے نیں صادق بھٹی باغ موڑ والے تے کلام دا نام اے داتا پیا دیاں ونگاں۔ تے ایہدی فرمائش کر رہے نیں نانو ڈوگر پنڈ ارائیاں والا توں محمد لقمان ماچھی، محمد شفیق بگا تے محمد منظور نمبردار بگا۔ ذکاء اللہ چیمہ کالے والے چیمہ توں، جنڈیالہ شیر خان توں طارق محمود خان تے شیخوپورہ توں ننھا ٹائیگر۔ میرے سجنو، جے کسے دوست بزرگ بھائی نے میلہ یا شادی دا پروگرام یا اپنیاں خوشیاں دے وچ شریک کرنا ہوئے تے صادق بھٹی صاحب the number اتے موجود اے، تسیں ایہناں نال رابطہ کر کے پروگرام بک کر سکدے۔ لو جی، صادق بھٹی پیش کر رہے نیں داتا دیاں ونگاں تے آؤ رل کے سنیے۔ داتا پیا سرکار دے در تے اک درویش اللہ دا اک عرض کردا اے۔ اوہ کیہڑی عرض کردا اے؟ فیر فقر نوں کرنا سلام اچھا، بھاویں حال تھیوں بے حال ہووے۔ ایہہ نہ سمجھیے ایہدے وچ کجھ نہیں، متاں کسے فقیر دا بال ہووے۔ فقر 14ویں پیڑھی تیکر مار کردا، بھاویں کسے فقیر دا بال ہووے۔ موک مدینہ نہ گودڑی پھول ویکھیے، بھاویں گودڑی دے وچ لال ہووے۔ او ونگاں چڑھا لو کڑیو، او ونگاں چڑھا لو کڑیو، میرے داتا دے دربار دیاں، کجھ کھٹیاں تے کجھ رتیاں، ایہہ ساویاں لہراں ماردیاں نی۔ او ونگاں چڑھا لو کڑیو، میرے داتا پیا سرکار دیاں۔ جنہاں مندیاں دے خصم ہون چنگے، اوہ تے مندیاں کاہدیاں مندیاں نیں۔ جیہڑیاں آپ چنگیاں، اوہ تے کی چنگیاں، بناں خصماں سراں توں ننگیاں نیں۔ جیہڑیاں سنگ گئیاں، اوہ نہیں سنگ رلیاں۔ جیہڑیاں رل گئیاں، اوہ نہ سنگیاں نیں۔ داتا پیا دی جو نظر منظور ہوئیاں، اوہ تے مندیاں وی جانوں چنگیاں نیں۔ جنھے ونگاں نہ ایہہ چڑھائیاں، جنھے ونگاں نہ ایہہ چڑھائیاں، نہ آر دیاں نہ پار دیاں نی۔ او ونگاں چڑھا لو کڑیو، میرے داتا دے دربار دیاں، کجھ کھٹیاں تے کجھ رتیاں، ایہہ ساویاں لہراں ماردیاں۔ ایہہ ونگاں دا رنگ کالا، میرے داتا پیا سرکار دیاں نی۔ او ونگاں چڑھا لو کڑیو، میرے داتا دے دربار دیاں، کجھ کھٹیاں تے کجھ رتیاں، ایہہ ساویاں لہراں ماردیاں نی۔ او ونگاں چڑھا لو کڑیو، میرے داتا دے دربار دیاں۔ ولی اللہ دا دلاں نوں صاف کر کے، ول کڈھنے دا ول سہا سکدا اے۔ اکھاں بند کر کے، دھون نیویں کر کے، جھاتی لوہے مضبوط تے پا سکدا اے۔ سلیمان دے بھرے دربار اندر بھلی تخت بلقیس دا لیا سکدا اے۔ مکی شاہ نوں رب توفیق دتی، ایتھے بیٹھ مدینہ وکھا سکدا اے۔ ایہہ ونگاں دا رنگ رتا، میرے داتا دے دربار دیاں، کجھ کھٹیاں تے کجھ رتیاں، ایہہ ساویاں لہراں ماردیاں نی۔ او ونگاں چڑھا لو کڑیو، میرے داتا دے دربار دیاں۔ ایہہ ونگاں دا رنگ نیلا، ایہہ ونگاں دا رنگ نیلا، میرے داتا دے دربار دیاں نی۔ او ونگاں چڑھا لو کڑیو، میرے داتا دے دربار دیاں، کجھ کھٹیاں تے کجھ رتیاں، ایہہ ساویاں لہراں ماردیاں نی۔ او ونگاں چڑھا لو کڑیو، میرے داتا دے دربار دیاں۔ ایہہ ونگاں دا رنگ سنہری، میرے داتا دے دربار دیاں، کجھ کھٹیاں تے کجھ رتیاں، ایہہ ساویاں لہراں ماردیاں نی۔ او ونگاں چڑھا لو کڑیو، میرے داتا دے دربار دیاں۔ ذرا نال خیال دے ویکھدے سہی، اتوں جائے خالی وچوں بھری آوے۔ ہوندا قلب نوں اودوں سکون حاصل، قابو خیالاں دی جدوں پری آوے۔ کچا پکدا اے آوی دے وچ جا کے، جے کر عشق دے سیک نوں جری آوے۔ ہوندا داتا آگاہ سردار، ہوندا آگاہ داتا جی اوس ویلے، جنس وچ بازار دے جدوں کھری آوے۔ دو ڈلیاں لون دیاں مکی شاہ اک واری مل جاویں، راتاں لنگھن سکون دیاں۔ صفحہ بھریا لکیراں دا، دکھیاں نوں گل لانا، ایہہ تے کم میرے پیراں دا۔ ایہہ ونگاں دا رنگ زردا، ایہہ ونگاں دا رنگ زردا، میرے داتا دے دربار دیاں، کجھ کھٹیاں تے کجھ رتیاں، ایہہ ساویاں لہراں ماردیاں نی۔ او ونگاں چڑھا لو کڑیو، میرے داتا پیا سرکار دیاں۔ جنے ونگاں نہ ایہہ چڑھائیاں، جنے ونگاں نہ ایہہ چڑھائیاں، نہ آر دیاں نہ پار دیاں نی۔ او ونگاں چڑھا لو کڑیو، میرے داتا دے دربار دیاں، میرے داتا دے دربار۔